اللہ دے ناویں والی گل اے میری، جیہڑا وی کوئی سندا پیا، واسطے خدا دے، حضور دے صدقے، اس بچے دے صدقے، میری دھی نوں مینوں ملا دیو۔ ظلم آخر ظلم ہوتا ہے، بڑھتا ہے تو مٹ جاتا ہے۔ پروگرام چیختی خاموشی میں آپ کا میزبان احسان الحق آپ کی خدمت میں حاضر۔ دودھ میں نشہ آور ادویات ملا کر 18 سالہ دوشیزہ کو اغوا کر لیا گیا۔ نامزد ملزمان مقدمہ درج ہونے کے باوجود 6 ماہ بعد بھی گرفتار نہ ہو سکے۔ آزاد شرپسند عناصر کی آئے روز قتل کی دھمکیوں پر متاثرہ فیملی کی زندگیاں خطرے میں، گاؤں چھوڑنے پر مجبور۔ میڈیا سے گفتگو کرتے ہوئے مغویہ کی ہمشیرہ صدف کوثر کہتی ہیں، 4 ماہ کی حاملہ مقدس بی بی کو تلاش کرتے کرتے صرف مایوسیوں، محرومیوں کا سامنا، ناانصافی عروج پر۔ میری چھوٹی سسٹر اک ہفتہ پہلے میرے گھر آئی اے۔ راز بازی آئی سی تے شفیق ناں دا آدمی اے جیہنے اغوا کیتا اے۔ تے ساڈے پنڈ چ مرشد خانہ اے تے اوہناں دے گھر اوہ آندا جاندا سی، حاجی نصراللہ دا نوکر اے۔ تے ساڈا اوتھے ای اوہناں دا بھائی چارہ بنیا سی۔ تے سانوں اس دن کہیا سوں 11 تاریخ رات نوں کہ باجی، تسی اج رات نوں دودھ نہ لیاویو، ڈبہ استعمال کردے نہ لیاویو، تے جیہڑا نا میں دودھ لے آواں گا۔ دودھ اس نے لیاندا اے، دودھ شودھ اسی پیتا اے، نکی وی ہور چھڈ کے 3 سال دی، پیتا اے اوہنے، تے جتھے جتھے پئے سی بے ہوش ہو گئے آں۔ صبح دے ٹائم تے سانوں ندیم اختر تے محمد حاجی نے دسیا کہ بھئی محمد شفیق تے محمد خلیل تے نعمان تے تن چار بندے ہور نامعلوم جیہڑے نیں، تے اوہناں نے سانوں دسیا بھئی اوہناں بندیاں نے اغوا کیتی اے۔ تے ایہدے پچھے سارے کارنامے دے ہتھ پچھے حاجی نصراللہ دا اے۔ اوہدے بندے سن۔ ساری کارروائی کران والا اوہ اے۔ سر، اس دے بعد اسی تھانے ٹر گئے آں۔ 6 مہینے ہو گئے نیں کارروائی کردیاں، کوئی سانوں ایہہ لاپتہ اس بھین دا نئیں پتہ لگدا پیا تے نہ ای کوئی معلوم ہو رہیا وے کہ اوہدا پچھے بچہ وی اے چھوٹا، بیمار اے۔ تے مہربانی اے اگر بچہ واپس مل جائے تے، اوہ بچی واپس مل جائے تے۔ میری عمران خان صاحب ہوراں نال ایہہ درخواست اے کہ میری جیہڑی بھین اے، مینوں واپس دلا دیو۔ بس میری ایہہ تہاڈے اگے اپیل اے۔ مغویہ کی والدہ منظور بی بی کے دکھوں کا ازالہ کون کرے گا؟ جدوں میری بچی تے اغوا ہوئی اے نا، تے اسی تھانیاں وچ دھکے کھانیاں پئیاں، دو ماواں دھیاں، تے کوئی نہ ایہناں دا بھرا اے سر دے اُتے، تے نہ میرا کوئی اپنا سر بھرا بھئی، کوئی بھیناں بھرا، کوئی بھانجا، کوئی اگا پچھلا، کوئی دنیا تے نئیں اے۔ اک کلی کلی میں عورت آں، جس اپنیاں بچیاں دے نال میں رلکی پھرنی آں۔ تے میری بچی میں گھر نئیں اے، میری بچی اغوا ہو چکی اے۔ تے ایہناں لوک آلیاں تماشا بنایا اے میرا۔ کدے کجھ کردے نیں، کدے میرے گھر آ کے حملے کردے نیں۔ خطرہ اے سانوں اپنی جان دا، تے اسی جندرے مار کے تے ڈیرے گوندلاں دے، ڈیرے گوندلاں دے اوتھے آ کے تے کرائے تے 3000 روپیہ اسی کرایہ دینیاں پئیاں ماواں دھیاں۔ لوکاں دا کم کر کے، لوکاں دے بھانڈے دھو کے تے دیہاڑی کم کری دا، راتی رووی دا تے اکو بچے نوں تکنی آں میں۔ تے میری زندگی جیہڑی اے ادھی ہو گئی اے۔ 4 مہینیاں دے وچ، 5 دے وچ میرے 500 تے شوگر ٹر گئی اے تے میری اگے کوئی شوگر نئیں اے، کجھ نئیں آیا۔ میں بھکھی تے تریہائی تے تریاسی رہندی آں۔ تے خدا دا ناں جے تے اللہ دے ناویں والی گل، حضور دے صدقے، واسطے خدا دے کر کے میں کہنی آں، جتھے وی میری دھی اے، مینوں دھی ملا دیو۔ پولیس تعاون کر رہی اے۔ پولیس نے سانوں 2-3 مہینے ہو گئے نیں۔ اصل پہلاں تے اوہناں نے آکھیا اساں بندے چاڑھے نیں، اساں فلان کیتے آ، ایہہ اج آئی کھڑی اے، کل آئی کھڑی اے، اینج دیاں گلاں کردے آ۔ تے فیر جس ویلے میں عید دے اُتے میں چھٹی منگی اے تے اوہناں نئیں دتی، میں اپنی دھی واسطے گھر ٹر آئی۔ فیر میں تھانے جانی آں۔ تھانے آلیاں سانوں سمجھیا ای ککھ نئیں۔ ایہہ بس رات دن، رات دن کردے نیں پئے ساڈے نال۔ ساڈے نال کوئی اوہناں چنگا ورتاوا نئیں پیا کردے وی۔ اوہ آہندے نیں، لے دھی اپنی مرضی نال گئی اے کہ فلان ہویا کہ اگوں اینج دے مذاق اڈاندے نیں پئے۔ کیمرہ مین الفت حسین کے ساتھ احسان اللہ کو اجازت دیجیے۔ اللہ حافظ۔